السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال؟ ٹھیک ٹھاک سب خیریت اے؟ اج دا ولاگ شروع کردے آں 2-3 دن توں بعد، تے اللہ خیر رکھے۔ سب جڑ کے ذرا تے سارے سپورٹ کرنی اے۔ اج دیکھدے آں کی کی ولاگ چ بندا، اللہ خیر رکھے۔ تے ولاگ سٹارٹ ہو گیا۔ اج دا دن کیسا گزردا، سارا تہانوں دسدے آں انشاءاللہ۔ السلام علیکم۔ ہاں جی، ایہہ دیکھو جی۔ اپنے لئی سامان اے۔ آ گئے اج فیر، مہمان آئے نیں دبئی توں، ٹھیک اے۔ تے اوہناں نے کہیا جی اسیں کھانی فش، فش اسیں کہیا کھوا دئی آ، دیکھو۔ تے بنا رہے آں۔ ایہہ بھائی اپنے کول پکا ایہدے کول لئی دی اے، ٹھیک اے۔ ایہناں دی نا اڈا ایتھے بنیا سی بڑا بہترین، تے اوہ بورڈ والے چک لے گئے، بورڈ والے چک کے لے گئے نیں تے وچاریاں دا اڈا جیہڑا بڑا متاثر ہویا۔ کاروبار جیہڑا نا کرنا بہت ماڑے بندے واسطے۔ تے اوہ ہن بندہ اوہ اڈا دیکھو چکیا گیا تے چھوٹا جیہا پھٹا لا کے اپنے کولوں فیر تے اوہنوں کر رہیا۔ پہلے وڈا پھٹا سی، بڑا زبردست کم سی۔ تے ایہہ دیکھو، ایہدے کولوں بنوائی دی اے جدوں آئی دا نا۔ ایہہ بس رعایت نہیں کردا، ہور اوداں ہے ٹھیک اے، بناؤندا اچھی مچھی صاف ستھری کر کے۔ بندہ کاریگر اے۔ ہیں؟ اوہ جوس والے نے آیا نہیں۔ تے ہور تے سارے جنے ذرا ویڈیو نوں لائک، سبسکرائب کرنا ساریاں نے، شیئر لازمی کرنا۔ راشد آیا دبئی، راشد دبئی والا۔ ایہنوں اج مچھی کھوانی اے بھائی۔ ریسپی تسیں کہندے کھواؤندا نہیں کسے نوں، کلا ای کھائی رکھدا۔ نہیں یار، سارے کھانے رل مل کے۔ ٹھیک ہو گیا۔ استاد جی دسو کی ہویا تہاڈے نال؟ استاد جی، ایہہ کہ مچھی دا جیہڑا سیزن سی نا، مچھی پچھے ای بڑی تیز رہی۔ ہاں۔ جیہدی وجہ توں ایہہ کہ سیزن بہت ماڑا لگیا وا۔ تے اڈے دا کی بنیا؟ اڈے دا بس بلدیہ والے آندے نیں، بورڈ والے، کدے ٹریفک والے آ جاندے نیں۔ تے ایہہ اڈا تہاڈا کافی وڈا سی، ہاں، اوہ کدھر گیا؟ اڈا نکا جیہا رہ گیا۔ کنٹرول ونڈ بورڈ والے آئے نیں، دکان سیل کر کے چلے نیں۔ ہاں۔ 18,000 روپے جرمانہ کیتا وا۔ اچھا۔ غریب عوام اے، کی کریے؟ 18,000 مہینے دا کما لیندے او وچوں؟ نہیں، 18,000 روپے کتھے کمائے دا؟ مچھی بڑی تیز ہوئی پئی۔ اچھا۔ بس ایہہ گل اے کہ ماڑا بندہ جیہڑا نا، کمانا اوہدے لئی مشکل اے۔ اوہنے کمانا نہیں جنا بورڈ والے آ کے جرمانہ کر جاندے نیں۔ 18,000 روپیہ مہینے دا۔ اوہنے 3 مہینے دے نہ کمائے ہون بھاویں وچارے نے۔ اوہ کسے دی دکان دے اگے اڈا لا کے کھڑا، دیکھو، فروٹ والے دے نال شیئر کیتا اوہنے کرایہ، ٹھیک اے نا؟ تے فیر وی اوہدے نال جیہڑی زیادتی۔ چھلی مچھی جیہڑی اے نا، ایہہ چیک کرو ذرا۔ ایہہ دیکھو جی، مچھی بنائی دی اے طریقے نال، دیکھو۔ ایہہ اوہ وی دوستو، ہن تہانوں لا کے وکھان لگے آں مچھلی دی کھل، کہ مچھی دی کھل کس طرح لہندی اے۔ ہاں جی۔ کچھ لوکاں نوں مچھی دی کھل نہیں پسند ہوندی، آپاں اوہ وی لاہ لئی دی آ۔ کوئی بندہ نہیں لاہ کے دیندے۔ ہاں جی۔ بہت گھٹ۔ مچھی کھل توں بغیر چاہیدی ہووے، اپنی والٹن وچ کینٹ دے سامنے دکان اے۔ بالکل، ایہہ سیڑھیاں دے سامنے، والٹن شاہراہ دے سیڑھیاں، ایہناں دے بالکل سامنے دکان اے بھائی دی۔ ایہہ دیکھو، ایہہ چل۔ مچھی اے جی رہو، ایہدی ہن آپاں کھل لاہ کے دکھاؤ جی۔ ایہہ دیکھو، ایہہ لو، ایہہ لو، ایہہ دیکھو۔ چھل کے دکھاتی اے بھائی نے نا۔ ایہہ نا، ایہہ دیکھو، ایہہ ماشاءاللہ، اک سائیڈ دی کھل لہہ گئی اے۔ ایہہ کھل دی ہن ایہنے، ایہہ کھل دی ایہنے ہن جتی بنوانی اے۔ ایہدی ہن تہانوں لاہ کے وکھانے آں۔ ایہہ تے دیکھو۔ کھل ہر بندہ نہیں لاہ سکدا، ایہہ تہانوں دس دئیے۔ تسیں اپنے علاقے کسے نوں کہو گے، اوہ کہے گا، "بھائی، سانوں پتہ ای نہیں، مچھی خراب ہو جائے گی، ایہہ ہو جائے گی۔" ایہنوں پہلے دن جدن میں آ کے کہیا سی نا، ایہنے ای مینوں ایہہ گل ای کہی سی، مچھی خراب ہو جاندی اے۔ فیر ایہنوں دسیا، بھائی نہیں، مچھی جیہڑے بندے کھاندے نیں، اوہناں نوں ایہہ گلاں نہ دس۔ کاریگر بندہ، کاریگر۔ کھل لاہ کے مچھلی دی فیر بناؤندا، بڑا بہترین کردا اے۔ ایہہ لو جی، دوواں پاسے تے ماشاءاللہ کھل لہہ گئی۔ کھل لاہ تی۔ ماشاءاللہ۔ تعریف تے اس بندے دی بندی اے، شیئرنگ کرنی لازمی اے۔ لائک we کرنا اے، چاچا جی دے چینل نوں سبسکرائب وی کرنا جی۔ ہاں جی۔ تے گاں شیئر وی کرنا جی، مہربانی۔ جناب، مچھی ہن نا تلن لگ پئی اے۔ پہلے مچھی آئی اے، فیر اوہنوں لگا مصالحہ۔ اج مصالحہ نہیں نا دکھایا تہانوں لاندیاں۔ اس توں بعد جیہڑا نا تلائی شروع ہو گئی، ٹھیک ہو گیا۔ ہن تلائی توں بعد جیہڑا نا ایہہ